میں کلوزنگ ریمارکس واسطے اس کانفرنس دے موہری، پنجابی پرچار دے موہری، انٹرنیشنل پنجابی کانفرنس دے موہری احمد رضا وٹو نوں کہواں گا کہ اوہ گل کرن۔ بیلیو، کانفرنس ہو گئی، سب کجھ چنگا ہویا، لیکن میں تھوڑا دسنا چاہنا ہاں کہ اس کانفرنس کرن توں پہلے پہلے جیہڑے پہاڑاں توں، جیہڑے عذاباں توں سانوں گزرنا پیا ہے۔ مینوں ایتھے پلاک دے کجھ چہرے نظر آ رہے نیں، جنہاں دا کر کے مینوں تھوڑا ٹھنڈی ہوا دا جھونکا ملدا ہے۔ اوہ بینش فاطمہ ساہی ہن، باقی اوہناں دی ٹیم ہے۔ سانوں ایہہ کہہ دتا جاندا ہے کہ اس پنجاب دے وچ پنجابی دا ادارہ صرف پلاک ہے اور پلاک توں ہٹ کے جیہڑا باقی پنجاب ہے، اوہ انج لگدا ہے کہ جیویں کتے گنگا جمنا دی تہذیب the part ہے، اوہ پنجاب ہے ہی نہیں۔ ایتھے سارا کجھ جیہڑا جیہڑا سانوں سننا پیندا ہے، جیہڑے جیہڑے خفیہ، تسیں کہہ لو کہ جیہڑیاں شخصیتاں، جیہڑیاں جیہڑیاں چیزاں، اوہ سانوں ایتھے جس طریقے دے نال ایہناں دے پریشرز ہن، پنجابی دے ناویں تے جو سانوں ایتھے کہیا جاندا ہے، اک بڑا اوکھا کم ہے۔ لیکن میں کہنا ایہہ چاہنا ہاں کہ ایہہ اوکھا کم میں، میری ٹیم، ایہہ اسیں کردے رہواں گے، آخری ساہ تک کردے رہواں گے۔ میں ایہہ اعلان کرنا چاہنا ہاں اج اس کانفرنس دے اینڈ تے کہ پنجابی دے ناویں توں کوئی پنجابی، جیہڑے چھوٹے چھوٹے نکیاں نکیاں گروہ ہن، جیہڑے اک دوسرے نوں گندا کردے ہن، اسیں اک ہونا ہے اور پنجاب پنجابی دی جنگ جیہڑی ہے، اسیں اپنے گھر دے اندر لڑنی ہے۔ ساڈے گھر تے قبضہ ہے۔ کل ڈاکٹر اشتیاق صاحب ایتھے بیٹھے سی، میرے لئی، میں ہر فیلڈ دا بندہ ایتھے بلایا ہے، لیکن مینوں بہت اعتراض ہے بہت سارے لوکاں دیاں گلاں توں وی۔ جدوں گورے دا نام ایتھے لیا جاندا ہے تے اودوں کجھ لوک ایہہ کہندے نیں کہ گورے نوں 75، 76 سال ہو چکے نیں، گورا چلا گیا، ہن تہاڈا سارا سسٹم پنجابیاں دے کول ہے۔ او بھائی، ساڈے کول ساڈا سسٹم نہیں ہے، ساڈے کول اوہی کنٹینیوٹی اس سسٹم دی ہے جیہڑا سانوں برباد کر رہی ہے، جس نے ساڈی ہسٹری برباد کیتی، جس نے ساڈیاں ونڈیاں پائیاں، دھارمک ونڈیاں پائیاں، ساڈے پنجاب دے اندر خونی ونڈ پوائی 47 دی۔ اور اس توں بعد اج اسیں پنجاب پنجابی دا نام لینے آں تے کتے کسے the agent تے کتے کسے the agent. سو اسیں بھائی ایجنٹ آں ایتھے پنجاب پنجابی والے، اسیں اس گھر دے وارث نہیں آں۔ سانوں اس گھر دا وارث بنن لئی ایتھے ڈھیر یتن کرنے پینے ہن۔ اور دوجی گل، جیہڑے ایتھے کجھ لوک اس سینسیٹیو دے جنہاں نوں اندازہ نہیں ہے، جیہڑے نعرے بہت سارے اس طریقے دے لاندے ہن جیہدے نال ساڈا آن والا سفر ہور اوکھا ہوئے گا۔ سانوں دانشوری دے نال چلنا ہے، سانوں کسے جذباتی طریقے دے نال اگے ودھن دی لوڑ نہیں ہے۔ تہاڈا رستہ کھلا ہے، ساڈا رستہ کھلنا چاہیدا ہے۔ دنیا دے جغرافیے بدلدے ہن، پنجاب نوں وی ظالماں نے ونڈیا ہے۔ اس ونڈ راہیں 15 لکھ بندہ ساڈا اس تے قتل ہویا ہے۔ ساڈیاں دھیاں، ساڈیاں ماواں بے آبرو ہوئیاں ہن۔ لوکاں دے بارے اوہناں دے ایجنڈیاں تے پورے کردے ہوئے جنہاں دے وچ پنجابی نہیں سن۔ اج اسیں اوہ گلاں کردے ہاں تے اسیں غدار کہوانے ہاں۔ لیکن ہن سانوں دانش نال سوچنا پینا ہے، جذبات نال نہیں ہے۔ ایہہ دو گھر بن گئے ہن، انڈیا اور پاکستان۔ انڈیا وی زندہ باد، پاکستان وی زندہ باد۔ سو سانوں ایہناں نوں زندہ باد کہنا ہے۔ سانوں انج ہے جیویں دو بھراواں دے گھر ہوندے نیں، لیکن ماں ساڈی سانجھی ہے۔ اس ماں دا ہتھ ساڈے سراں تے رہنا چاہیدا ہے اور اسیں پنجاب پنجابی دی گل ہمیشہ کردے رہنا ہے۔ تہاڈے سب دے آن دا میں دلی دھنواد کردا ہاں۔ تسیں اوہ لوک ہو جنہاں نوں ایتھے روڈ تے لوک دیکھ لین تے شاید پورا روڈ بند ہو جاوے، تے تسیں سانوں پورا اک اک ہفتہ دے کے بیٹھے ہو۔ ایہہ کس لئی دے کے بیٹھے ہو؟ میں اوہناں طاقتاں نوں وی کہنا چاہنا ہاں کہ پنجاب پنجابی دی گل تے تسیں آ سکدے ہو، پوری دنیا آ سکدی ہے۔ اس توں علاوہ پاکستان دے وچ کوئی ایسی چیز نہیں ہے جیہدے تے تسیں دنیا نوں اپنے ول کھچ سکدے ہو۔ سو اس ریاست نوں سوچنا پینا ہے، اس ریاست دے اداریاں نوں سوچنا پینا ہے کہ تسیں اگر اس پنجاب دے اصل ول آؤ گے، پاکستان بن گیا، اسیں اس نوں سیلوٹ کرنے آں، لیکن ایہدے اصل اس the majority population اوہ پنجابی ہے۔ تسیں پنجابیاں نوں سوکھا کرو گے، ایہناں the trade they وچ سوکھا کرو گے، دوناں ملکاں دے اندر، اس خطے دے وچ امن ودھے گا۔ اور اسیں چاہندے ہاں، اسیں جنگاں نہیں چاہندے۔ جنگاں لڑن والے کوئی ہور ہن، ایجنڈے کسے ہور دے ہن۔ عام پنجابی، میں کسان دا بیٹا، میں ساری زندگی بنے کھوترن والا، میں واہیاں کرن والا، میرا کسے آرمی جرنیل نال کی تعلق ہے؟ اسٹیبلشمنٹ ہور ہے، اسیں پنجابی ہور ہاں، اسیں ماڑے پنجابی ہاں، سانوں ساڈا گھر چاہیدا ہے۔ سو گھر بناون لئی ایہہ یتن سی جیہدے تسیں ساتھ دتا اور اگے اس دی ہور کوشش ہوندی رہوے گی۔ تہاڈے سب دا بہت شکریہ۔ آخر تے اوہی شعر جیہڑا طفیل خلش ہوراں دا کہ میرے دیس تے مالکا کوئی اترے نہ عذاب، تیرا وسے کعبہ سوہنیا، میرا وسدا رہے پنجاب۔ شالا ایہہ پنجاب وسدا رہے، ایہدے واسی خوشیاں مانن، محبتاں مانن، ایہناں سانجھاں پریتاں دے قافلے ایسے طرح بندے رہن، جڑدے رہن، اک دوسرے ول آؤندے رہن، اک دوجے دے مناں نوں روشناندے رہن تے نگھیاں تے جادو دیاں جپھیاں پاؤندے رہن۔ جیوندے رہو، وسدے رہو۔